Libre Sanity de Muhammad Ali Muhammad, we are from Mike now, Zakare, Duat Gulam Abbas, Karsai, Onikibaj now, Zakare, Adi Altaf Sabah, Inshallah, Altaf. Samashe, Dobre, Bismillah, Rahmah, Allahumma, Medical, Hujja, Hassan, Salam, Salvatuka, Walikiwala, Wabar. في هذا الساعه وفي كل ساعه في الليل والنهار وليما حفظ المرضى وجد مناصر ومدليل الله حتى تسكنه الزكاه وتوكئه فيها طويلا بسم الله الرحمن الرحيم رب اشرح لي صدري ويسر لي وحلل عقدة من لساني يفقهوا قولي یا کشف الکرب مجھے الحسین علیہ السلام شکر بھی وکرب المومنین بحق حقیق الحسین علیہ السلام کریم اللہ جتنے ذکر پاک وچ حاضر بیٹھے نے صاحب دی حاضری اپنی پاک دربار وچ قبول فرما کریم اللہ علی محمد عزت واسطہ شاعر آل عمران سید حیدر رضوی صاحب دے درجات بلند فرما کریم اللہ اس خاندان دے اور جتنے مرحومین اس دنیا تو چلے گئے ہیں مالک انہوں دے بھی درجات بلند فرما کریم اللہ علی محمد عزت واسطہ اس نازک دور وچ ہر شریف دی عزت حفاظت فرما پریشان حال مومنین دی پریشانی دور فرما بیمار مومنین نو شفائے کامل عاجل عطا فرما بے اولاد مومنین نو اولاد نبی عطا فرما کریم اللہ جنہاں نو اولاد دتی انہاں نو صحیح تربیت کرن توفیق عطا فرما کریم اللہ علی محمد عزت واسطہ سانو حج و زیارت نصیب فرما سارے آمین آنکھ سے بہت بڑی دعا ہے بہت بڑا امیر ہے بندہ جناب علی محمد ذکر جا آمین آنکھ سے کریم اللہ اس ملک پاکستان دی حفاظت فرما آزاداری دی حفاظت فرما اے ذکر پاک دے حقیقی وارث ولی الاسر بقیت اللہ سرکار قائم علی محمد علیہ السلام دے ظہور تعلیم فرما سارے کریم سلطان کربلا امام حسین علیہ السلام کی زیارت مشرف فرما ساری دعاؤں دی قبولیت واسطے مل کے باواز بلند صلوات انتہائی واجب الاحترام بندہ تشریف فرمائے جتنا جتنا ٹائم ہے وقت کے اندر اس ذکر بات کو سام کرنے عبادت اندر بیٹھے کوشش کرو ایسی صلوات پڑھو مجلس ادا قبول اور منظور ہو جاوے باواز بلند صلوات پڑھو وہی تو ہیں جنہیں ہم نظروں سے گرا دیتے ہیں جو کرنی ہے موت ملاقات امام علی علیہ السلام کے بہانے بھائی کام دے وہی تو ہے جنہیں ہم نظروں سے گرا دیتے ہیں وہی تو آنسو ہے جو دوزخ کو بجا دیتے ہیں اور جینے والے سے تو مرنے والے ہی بہتر کیونکہ مولا علی چہرہ تو دکھا دیتے ہیں سبحان بڑی زندگی دراز ہو گئے سارے مل کے خلوص میں باواز بلند صلوات پڑھوا لے اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم باواز بلند صلوات الحمدللہ رب العالمین الصلاۃ والسلام علی من کان نبی اما ودم بین الماء ودین ملک صلوات سید سکلائن اشام زیل مشرقائن والمغربائن جدیل حسن والحسین ابل قاسم محمد جی صلوات ازار بگ صاحب آئین ادائین مرم آئین ضربت دولین فی یوم الخندق افضل من عبادت سکلائین نعرہ حیدری الصلاة والسلام على سيدة الجليلة المخدومة مهر ماؤد الحق مراؤ
بها سيد الرسائل قلبي راز دیوچ تو دخل نہ دے سے تکلیف دا جٹ نبوے سی نبی فرمے دین آج اے عزم دین ہائے با بسم اللہ کرام بڑی روحانیت دے مجلس پاک اے دادیارے بزرگ بھائیو عزدار دوے چداد نانے دے موڈے تے سوار ولے دی زلفات دے تے کہ ولے حسن باپ سے موڑ دے نبی اندر سلطان اس پاس سے مڑ دے کہ ولے حسین باپ سے موڑ دے اس ویل نبی اندر سلطان اس پاس سے مڑ دے اے سارا منظر سین زہرا ڈٹھے آواز دے کے اندر یا میرا بابا تھا کیا اسے بسم اللہ کرا کہنا دے امیر بالک دم جا کے اچھی آئیں جتھا نبی ادر سلطان دعا شدا دے رو چاہ کے گلی دا موڑ پہ مڑ دے اور او منا لے او حسین بادشاہ دے دیت بھئیے نانے دے موڑے تو لہن دائرہ دکی دے سیدادہ نبی ادر سلطان دی آواز دے حسین سواری پسند نہیں آواز دے نانا سواری پسند دے سامنے دیکھو ساڈا بابا علی آیا کھلوتا ہے اس ویلے نبیاں دے سلطان دی آواز پیا گئی آئے لی راز دے وچ تو دخل نہ دے او تکلیف دا جھٹ نبوے سی آج عزم دے او نانے کو کل نہ ناچا نبیاں دے سلطان دی آواز پیاں گے علی ہن چار دیارے خوشیاں دے اوئے چھٹر وجنے پردیسی جنو آج میں مہر دے آچائی پھر دائیوں دی لاش نہ کوئی دفنے بسم اللہ کرا حصہ ملی آخری وین ممبر چھوڑے دا پیا ممبر دی گئے سمیں جی میں جو حسین بادشاہ نو سیدہ دا پتل گئے میری ماں زہرہ پہ رو دے دا عزادار حسین بادشاہ بالے قدم جا کے اچھے آئے جتھا ماں زہرہ بیٹھی ہے چاچے جی ممبر دی گئے سمیں حسین قریب آ کے بہ گئے میری سین دیا ہنجو نہیں کوئی ساون دے بدلے عزادار مظلوم کربلا ماں دی ہنجو صاف کر گیا در ماں میں کسنیان میں کربلا دے غریبا ماں میں کسنیان میں بھاج دے گھوڑے دلہن بابی والا راضی ہونے بسم اللہ کرا عزادار میری سین دی آواز پیا دی حسین پاویں جو میں نو پیاری میرا بابا تھاک پیا ہو سی رومن آرے حسین بادشاہ ماں دی اکھی صاف کر کے رو کے پیا دل تیری ایک ایک ہانج تو مازارا او قربان ونی شبیر سیادہ دے ایک لحظہ